سناندے نے تے مومن سن کے سبحان اللہ آندے سبحان اللہ یہ میں آدھا ٹوچ لایا اج رب نے تواڈے کول عالم لے آندے نے جو رب رسول دیاں گلاں سناندے نے سنن والے آندے دل موم ہو جاندے نے پھر رحمت چا کردے اللہ سائیں جتنا چر توانو اے واز سناوے اتنا چر کوئی نہ بولے بلاوے نہ کوئی دوست وچوں اٹھ کے جاوے لذت پھر اوسی سبنا تائی آخر اعلان کر کے آنکھاں میں سب نو آخر اعلان کر کے آنکھاں میں سب نو دوستو نہ توڑے آجے اس بدی ہوئی حد نو پھر نہ کہنا پوے عبد الصمد نو کر دیو دعا کر دیو اللہ دے بندے ہو اللہ انہاں دی قبر تے کروڑا رحمت نازل فرمائے کہ پتہ کیا ہے جے کسے دوست نو مسئلے دی سمجھ نہ آوے واسطے وچ نہ او شور مچاوے واسطوں پیچھے مسئلے پوچھے پوچھاوے اسی سمجھا سا توڑے تائی اگلی گل بڑی کمالی کیوں پر کرنی ہے گل جھگڑے فضول دی کیوں پر کرنی ہے گل جھگڑے فضول دی گل تے آخر ہونی رب رسول دی کیوں پر کرنی ہے گل جھگڑے فضول دی گل تے آخر ہونی رب رسول دی مننی پوسی سب نو گل اصول دی رحمت جا کرسی اللہ سائی نعرہ تکبیر علامہ سعید اقبال صاحب مولانا عبدالغفار صاحب تے آکھو جوابی نعرہ دینا چاہیے ہے اللہ پاک تو انہوں سارے انہوں زندہ بات کر دے لبئی لالا لالا تے بوبو بوبو